سبحان اللہ، جزاک اللہ، ماشاءاللہ۔ ایہہ سن حافظ عبدالرؤف، جیہڑے کہ آقا دی بارگاہ دے وچ ہدیہ نعت پیش کردے پئے ہن۔ میں اج دے پروگرام دی سربراہی حسب روایت، حسب ضابطہ، حسب قاعدہ اس کالج دے روح رواں، اس کالج دے امیر، کالج دے پرنسپل پروفیسر راؤ منظور احمد صاحب نوں گزارش ہے کہ اوہ اپنی مخصوص نشست تشریف لے آون، اج دے پروگرام دی سربراہی کرن۔ پروفیسر راؤ منظور احمد خان۔ ساڈی خوش قسمتی ہے کہ اج ساڈے کول جتنے پراہنے آئے نیں، سارے ہی انتہائی معزز نیں۔ ساڈے ضلعی چیئرمین چوہدری محمد ثقلین عباس سجن کا ساڈے کول تشریف فرما نیں، انہاں نوں گزارش ہے کہ اپنی مخصوص نشست دے اُتے تشریف رکھن۔ اج ضلع کونسل دا اجلاس وی ہے، لیکن اوہ مصروفیات چھوڑ کے چوہدری صاحب اپنے نال باقی دوستاں دے ساڈے کول تشریف لیائے نیں۔ انہاں ساریاں نوں جی آیاں نوں۔ اس توں بعد میں شکریہ ادا کرنا چاہنا راوی توں آئے ہوئے پراہنے رائے حق نواز کھرل، رائے منور خان کھرل، رائے ابو الحسن، رائے شیر محمد، رائے محمد حسن، خصوصاً مہر عامر حیات فتیانہ، رائے اسفندیار، رائے شہزاد اور رائے شفقت عباس وائس چیئرمین، ایہہ ساڈے کول اج تشریف لیائے نیں۔ اس توں علاوہ باقی دیگر مہماناں دے وچوں غلام محمد نمبردار موضع محمدی شریف، انہاں دے نال حافظ محمد بخش تے اس توں علاوہ ساڈے کول جیہڑے خصوصی دعوت دوست تشریف لیائے نیں، سٹی 41 دی ٹیم، آصف سدھو صاحب، بیورو چیف سٹی 41 ڈسٹرکٹ چنیوٹ، آپریٹر راجہ عبدالمنان، کیمرہ مین محمد ہاشم، ڈرائیور عامر علی، انہاں توں علاوہ میاں عطا محمد صاحب، مخدوم زیدی صاحب، میاں کاوش عباس بھٹہ صاحب، عامر حسینی صاحب، سلیم عارف سپرا صاحب، اورنگزیب ہرل صاحب، جتنے وی دوست آئے نیں، ساریاں نوں جی آیاں نوں۔ خصوصی طور تے جناب مہر فلک شیر نوید لاریاں توں تشریف لیائے نیں، انہاں نوں وی جی آیاں نوں۔ دوستو، میں اس پروگرام دا مقصد دسدا جاواں۔ خوش وسیں دیس اساڈیا۔ 1857، 21 ستمبر، جدوں رائے احمد خان کھرل شہید ہوئے۔ شہادت، پہلی گل تے ایہہ کہ شہید زندہ ہوندا ہے، شہید مردا نہیں ہے۔ دوجی گل ایہہ کہ احمد خان شہید تاں ہو گیا، پر سانوں نابری دا ول سکھا گیا، سانوں سر چک کے جینا سکھا گیا، سانوں غلامی توں کڈھن دا اک راہ دس گیا۔ رائے احمد خان اجیہا سورما ہے جنہاں اپنے پورے وسیب نوں اکٹھیاں کیتا، انہاں دے سامنے اپنا اک نظریہ دھریا کہ سانوں سر کٹانا قبول ہے، سر جھکانا نہیں۔ اور ایہو پنجاب تے پنجابی دی شان ہے۔ رائے احمد خان صرف راوی the hero نہیں، جتھے وی کوئی پنجابی وسدا ہے، اوتھے جدوں ناں مراد فتیانے دا آؤندا ہے، جدوں سوجے بدرو دا، ابالک وٹو دا، نادر شاہ قریشی دا، رائے احمد خان کھرل دا، ہمیش پنجابی دا سر اچا ہو جاندا ہے۔ اور ساڈی خوش قسمتی ہے کہ اسی اس دھرتی دے وسنیک ہاں، جیہڑی دھرتی رائے احمد خان کھرل تے مراد فتیانہ ورگے سورمے جمدی ہے۔ سلام ہے انہاں ماواں نوں جنہاں ایہہ سورمے جم کے ساڈے ورگے لوکاں نوں اک سبق دتا کہ زندگی اس دا نام ہے، اور زندگی اگر بندہ قربان کر دیوے تے امر تک نام روشن ہو جاندا ہے۔ اس پروگرام دا مقصد آون والی نسل دے سامنے ایہہ سوال کرنا ہے کہ ساڈے ہیروز، جیہڑے ساڈے حقیقی ہیروز نیں، اوہ ساڈے توں دور کیوں نیں؟ جیہڑے باقی اس توں علاوہ سو کالڈ ہیروز نیں، اوہ تاں ساڈے کورساں دے وچ شامل نیں، نصاب دا حصہ نیں، لیکن اجیہے ہیرو جیہڑے پنجاب دی دھرتی نے جائے نیں، جنہاں پنجاب دی دھرتی واسطے اپنے سر کٹائے نیں، جنہاں صرف اپنی قربانی نہیں دتی، اپنے خاندان دی قربانیاں دتیاں نیں، اوہ کتھے نیں؟ انہاں دا ناں کتھے ہے؟ انہاں دا سٹیٹس انہاں نوں کیوں نہیں ملیا؟ ایہہ گلاں اگے جا کے چلدیاں رہسن۔ ساڈے بلار جیہڑے نیں، اوہ وی ایہہ گلاں ساڈے نال سانجھیاں کریسن۔ جتنے جوگے اسی ہاں، اسی وی ایہہ گلاں سانجھیاں کرساں۔ ہن میں اک مختصر تقریر واسطے اس کالج دے 14ویں جماعت دے طالب علم محمد مرسلین نوں دعوت دینا کہ اوہ آوے تے آ کے اپنے خیالات انہاں ہیروز بارے سانجھے کرن۔ محمد مرسلین، ایہہ اوہ بچہ ہے جس نے وزیر اعلیٰ پنجاب تقریر کمپیٹیشن وچ ڈویژن فیصل آباد دے وچوں پہلی پوزیشن حاصل کیتی سی۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہے ہر ہر دا، اس دا نام چتارن والا جو کسے میدان نہ ہردا۔ اللہ رب العالمین دی حمد و ثنا توں بعد لکھاں درود، کروڑاں سلام مدینے دے چن، دکھیاں دے سجن، لاریب بے عیب آقا احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت پیش کرن توں بعد اج دا ایہہ اکٹھ، اج دی ایہہ تقریب سعید، جیہدے وچ 1857 دی جنگ آزادی دے مجاہداں نوں سلام کرن واسطے جتنے وی دوریوں نزدیکوں اچیچے پراہنے تشریف لے آئے، انہاں نوں میں اپنی طرفوں، سربراہ ادارہ، پرنسپل کالج ہذا جناب مشفق و مہربان مہر راؤ منظور احمد صاحب دی طرفوں، جملہ کالج سٹاف دی طرفوں اور طلباء دی طرفوں، بلکہ کالج دی در و دیوار دی طرفوں دل دیاں اتھاہ گہرائیاں توں خوش آمدید کہنا، جی آیاں نوں۔ میرا سٹیج تے آون دا مقصد 1857 دی جنگ آزادی دے وچ جیہڑے مجاہد مرد تے راٹھ ہوئے، انہاں دی عظمتاں نوں سلام کرن واسطے حاضر ہویا۔ جیندے وچوں بالخصوص راں احمد خان کھرل دی اتے میں اپنے چند گزارشات پیش کرساں۔ راں احمد خان تے مرد کمال دا ہویا اے۔ راں احمد خان تے مرد کمال دا ہویا اے، جئیں انگریز نوں دتی مت رکھی اے۔ اوندے حشر تائیں ڈیوے بلدے رہسن، جس غیرت دی اچی بت رکھی اے۔ ہتھوں سخنیاں انگریز نوں کھنیوس، ہتھوں سخنیاں انگریز نوں کھنیوس، کیوں اس رب اپنے تے تک رکھی اے۔ راٹھ احمد خان دی ہمت نوں ڈھیر سلام، راٹھ احمد خان دی ہمت نوں ڈھیر سلام، جس انگریز دی کنی تے دتی لت رکھی اے، جس انگریز دی کنی تے اچیچے پروہنے اور اچیاں پیڑھیاں تے بہن والیاں عزتاں والیاں سرکارو، جیہڑیاں قوماں اپنے دیش دے راکھاں تے مجاہداں تے مرداں تے ہمتیاں آلے امتیاز لوکاں دا تذکرہ تے چرچا کردیاں رہندیاں ہن، اوہ کدی وی زوال دا شکار نہیں ہوئیاں۔ اور سوال اس گل دا ہے کہ اس پنجاب دی دھرتی دے اتے بڑے بڑے امتیاز، مجاہد تے بڑے بڑے جگریاں آلے پیدا ہوئے، جنہاں وچوں ہک دا ناں بہت اچا ہے، جیندا ناں جناب راء احمد خان کھرل ہے، اور جیہڑا راء نتھو خان دا پتر ہے، جس اپنے کامیابیاں دے وچ تے اپنیاں دلیریاں دے ناں اپنے پنجابیاں دا وی ناں اچا کیتا ہویا ہے تے اپنا ناں وی شہیداں the list تے لکھایا ہویا ہے۔ پردھان جی، سوال تاں اس گل دا ہے کہ اپنے تے اپنیاں دا ذکر کردے ہی رہندے ہن، اپنے تے اپنیاں دا چرچا کردے ہی رہندے ہن۔ سوال تاں اس گل دا ہے کہ پرائے وی ذکر کرن، پرائے وی تذکرہ کرن، پرائے وی جناب خراج عقیدت پیش کرن۔ راء احمد خان کھرل اوہ بندہ ہے، اوہ مجاہد ہے، اوہ جناب اس پنجاب دا دلیر تے بہادر آدمی ہے، جنہوں جناب انگریز سرکار وی اپنی خراج عقیدت پیش کردیاں رہیاں نیں۔ پردھان جی، انہاں دے وچوں جناب مسٹر برکلے نے لارڈ ڈلہوزی نوں خط لکھیا کہ برطانیہ وچ ہور فوج گھلائی جاوے، اسی تاں تہاڈی پنجاب دے وچ سلطنت تے تہاڈی حکومت نوں ودھانا چاہندے ہاں، پر مسلمان تہاڈے اس خلاف، وقار دے خلاف ہن۔ اور احمد خان کھرل دے وی ارادے مینوں چنگے نہیں لگدے، جیہڑا جناب اتھوں دی بغاوت دا سب توں وڈا سرنواں ہے۔ اسے طرح مسٹر ایلفنسٹن نے جناب لکھیا کہ راء احمد خان کھرل بغاوت دا سب توں وڈا سرغنہ ہے، اور راء احمد خان کھرل نوں پچھلیاں معرکیاں دے وچوں مسلسل جیہڑیاں کامیابیاں آئیاں نیں، انہاں مسلسل انہاں دا ناں ودھایا ہویا ہے تے ایہدے حوصلے بلند کیتے ہوئے۔ تے احمد خان کھرل دے شہید ہون توں بعد وی اتھوں دے وسنیکاں تے قبیلیاں آلیاں دا اجے وی بہوں دلیرا ہے تے بڑا جذبہ ہے، تے بڑے انہاں دے حوصلے پست نہیں ہوئے، بلکہ انہاں دے جذبے، انہاں دیاں بہادریاں اجے وی سر اچا کیتیاں ہوئیاں نیں۔ ایہہ اوہ ہن جنہاں راء احمد خان کھرل نوں انگریز ہو کے، دشمن ہو کے، مخالف ہو کے تے بڑیاں جناب دعوتاں نامے تے بڑیاں تعریفاں کیتیاں۔ ایہہ تاں ہن بدیسی لوگ، اسی اس دیش پنجاب دے وسن آلے ہاں، جتھوں دے جناب ماواں نے بڑے بڑے دلیر تے بڑے بڑے مجاہد تے بڑے بڑے جناب جگرے آلے پتر جمے نیں۔ اسی سینہ چا کے تے سر اچا کر کے آہندے ہاں، اسی اوہ پنجابی ہاں جیہڑے پنجابیاں دے وچوں راء احمد خان کھرل ہویا ہے، جیں اپنی ساری زندگی انگریز نوں مت وی دتی رکھی ہے، جیں ساری زندگی انگریز نوں دسیا کہ ساڈے سینے دے وچ محبت رسول اللہ ہے، ساڈے سینیاں دے وچ اسلام دا سرچشمہ ہے۔ انگریز، توں لکھ چالاں وی چلیں تے ساڈے ورگیاں مجاہداں نوں توں کدی وی شکست نہ دے سکدا۔ پردھان جی، تے احمد خان کھرل دی موت وی کوئی عام موت نہیں، بلکہ نماز پڑھدے ہوئے احمد خان کھرل وی شہید ہویا تے انگریز نوں دس چھڈیوس کہ اسی مرد آں، اسی مجاہد آں، اسی اللہ رب العالمین دا خوف دل وچ رکھن والے آں۔ ساڈی سر کٹا تاں سکدے آں، پر تیرے سامنے اپنا سر جھکا نہیں سکدے۔ ایہہ مرداں دی شان وچ چند اشعار پڑھ کے میں اجازت لینا چاہندا ہاں کہ مرداں دیاں گلاں کھلیاں رہندیاں، مرداں دیاں گلاں ہلیاں رہندیاں، مرد جے بالن تے اگاں ہمیش بلیاں رہندیاں۔ او مرد جے یارو سر تے ہوون، مشکلاں ساریاں ٹلیاں رہندیاں۔ تہاڈیاں سماعتاں دا شکریہ۔ والسلام۔